مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات حضور دے بعد کوئی نبی آ سکدا نہیں. بولو حضور دے بعد کوئی نبی آ سکدا اللہ دے آخری نبی حضرت محمد مصطفیٰ. اور آج آکھیا ویندے اے تاجدار ختم نبوت دا نعرہ سیاسی نعرہ ہے صاحب. اے سیاسی نعرہ نہیں, اے سانجھا نعرہ ہے. ادا معنی ہی ہو بن دے ختم نبوت دا تاج محمد مصطفیٰ دی ذات چکاتے ہیں. حضور دے بعد کوئی نبی آ سکدا تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. اے نعرہ پکاؤ اور اپنے اولاداں کو گھرن دے اندر لیکچر دیو. اللہ دے آخری نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات. اور اپنی صبح دا آغاز اللہ دے قرآن دی تلاوت نال کرو, اپنی صبح دا آغاز اللہ دے ذکر نال کرو. اور یہ چھوٹے چھوٹے جڑے بچے تشریف فرما ہے, دلی دعا ہے اللہ انہیں کو کامیابی عطا فرماوے. اور قبلہ شاہ صاحب دا سایہ ہما پایا اسا سارے دے سراں تے تادیر دائم و قائم فرماوے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. ماشاءاللہ سبحان اللہ. کیا